ایک رب دی سبحان اللہ بے نظر نیاز خدا دی گھر سر مسکین یتیمانوں کر خدمت نت غربا دی ایویں بھیج سوا کو بزرگانوں یادے ارواح پیو مادی تے دیے خیرات تو قبول اے خاکی سکون سیا مرشد ہادی سبحان اللہ اچھی آخر سبحان اللہ بن تو بندہ خدا دا پیارا بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے رکھی ہر جاتے اس دا سہارا سبحان اللہ رکھی ہر جاتے اس دا سہارا تے غیراں کول کیوں منگ دے بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے اوے ہوا سندا اے ہر دیاں دعائیں سبحان اللہ ہوا سندا اے ہر دیاں دعائیں منگی اسے کول شام سبائی اوے اودی رحمت دا نہیں کوئی کنارہ اودی رحمت دا نہیں کوئی کنارہ تے غیراں کول کیوں منگ دے اودی رحمت دا نہیں کوئی کنارہ تے غیراں کول کیوں منگ دے بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے اوے ہر دی روزی دا ضامن خدا اے اچھی آپ کو سبحان اللہ سبحان اللہ جنو روزی اللہ لینے حق کھڑا کر سبحان اللہ اچھی آپ سبحان اللہ ہر دی روزی دا ضامن خدا اے ساری تخلیق دایو بادشاہ اے ہاتھ رب دے ہر دا منڈارا سبحان اللہ ہاتھ رب دے ہر دا بنڈارا تے غیراں کول کیوں منگ دے ہاتھ رب دے ہر دا بنڈارا تے غیراں کول کیوں منگ دے اور رب ہی ہر کہدا مشکل کشا اے رب ہی ہر کہدا مشکل کشا اے رکھ عقیدہ و حاجت روا اے اس آگے دم نہ آج تئی کئی مارا اس آگے دم نہ آج تئی کئی مارا تے غیراں کول کیوں منگ دے بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے بڑا شاندار مصرع ہے اچھی آنکھوں سبحان اللہ سبحان اللہ اوے اودے دردا اے جیڑا سوالی سبحان اللہ یا سبحان اللہ اوے اودے دردا اے جیڑا سوالی او ولے نال کے نو بھی خالی اوے اودی عادت دا عجب نظارہ اوے اودی عادت دا عجب نظارہ تے غیراں کول کیوں منگ دے بن تو بندہ خدا دا بن تو بندہ خدا دا پیارا تے غیراں کول کیوں منگ دے یہ سام شریف دا آخری مصرع بڑا شاندار ہے بس سبحان اللہ سبحان اللہ یہ مصرع شاندار ہے سبحان اللہ شاندار ہے سبحان اللہ کچھ کر دیا کو سبحان اللہ توحیدی ہووے ہر کہدا ایو عقیدہ توحیدی ہووے ہر کہدا ایو عقیدہ و من لے فرمان سے چین
آکھے قرآن دا ہر ایک سپارہ وہ آکھے قرآن دا ہر ایک سپارہ تے گر کل کیوں منگ دے بن تو بندہ خدا دا پیارا تے گر کل کیوں منگ دے